أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم كنت نبيا وآدم بين الروح والجسد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت ذوق نال اونچی آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. کوئی زبان خاموش نہ رہے، بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک وصحابک یا حبیب اللہ. متا کہیں صورت وچ مل پویں. سبحان اللہ سبحان اللہ. ٹائم بالکل ہی مختصر ہے، 2 بجے ختم شریف پڑھنے تو گھڑی دے دیکھو جب چوکھا ٹائم بنانا پہ ہی ٹائم دے وچ کم از کم تھوڑا جہا ذوق پیدا کرو. بہت بڑے آستان دے تشریف فرما ہو. خوش نصیب ہیں اساں کہ سونے جدی شاہ جمال لجپال دی دربار دے مہر برادری حضور دا جشن سجوین پئی. خوش نصیبی ہے، انہاں دی بھی خوش نصیبی ہے تے سادی بھی خوش نصیبی ہے. اچھیا ہو جا سبحان اللہ. متا کہیں صورت وچ مل پویں، متا کہیں صورت سبحان اللہ. متا کہیں صورت وچ مل پویں. یو خیال جو آئے ودے پن دے ہیں، کدی این در دے کدی اون در دے، ہر در کھڑکائے ودے پن دے ہیں. کہیں خیر چپائی کشکول دے وچ تے کہیں چھنک آلائے ودے پن دے ہیں. دل نور پنن کوئی پیشانی تے عشق پنائے ودے پن دے ہیں. میں صدق بنا بی بی آمنتوں تے جندے گھر وی محمد آیا. میں صدق بنا بی بی آمنتوں تے جندے گھر وی محمد آیا. قسمت والی او بی بی جائے چم کے محبوب نو جھولی پایا. جندے ویکھن کتے بے نوری سکھ دے اوتا بن منگیاں دے گھر آیا. ای رحمت رب دی مار کے ٹھاٹھا جائے جگ نوان وسایا. ذکر حضور دا چلدا راسی، ذکر حضور دا چلدا راسی تے منکر ایویں چلدا راسی. او جڑے گھر وچ شفقت میلاد ہوئے اوندا دیوا ہمیشہ بلدا راسی. جڑے گھر وچ شفقت میلاد ہوئے اوندا دیوا ہمیشہ بلدا راسی. حضرات محترم واجب الاحترام زی قدر دوستو بزرگو عزیز ساتھیوں، چند منٹ دی حاضری، مختصر ہی ٹائم. اللہ تبارک و تعالی دی بارگاہ دلی دعا ہے اللہ تعالی جنا ای محفل سجائیے، کانڈے دیتے نے، لنگر پکائے نے، تسا ٹور آئے
اللہ تواڈی تے انہاں دی حاضری سونے دے صدقے قبول کر ایویں آمین آکھے ہوئے تو 3 بجے ختم پڑھ میں پہلے عرض کر گیا 20 منٹ دیو تے دیو میں کو ذوق والے بندہ میں ذوق والا ہاں کیونکہ میں چشتیاں گول شریف دا مرید ہاں تے چشتیاں کو رنگ ہوندے ذوق نال 20 منٹ دیو میں کو ذوق والے کوٹھی نہ دیو تے سبحان اللہ دیو میں تو بڑی گل ہے تو حضرات محترم ساری خوش نصیبی اساں ایک بہت بڑے آستان دے ہوتے جڑا سویرے ونجے تے شام کو گھر والا میں نا او کو بھولا نہیں آدھے بزرگی میں نہیں آدھے جڑا شام کو ونجے سویرے ونجے تے شام کو والا وے او کو بھولا نہیں آدھے چلو 1-2 سال عبد المالک بھائی ناغا کیتا ہی ہے تو سن مجھے تے بیٹھے وے کہ ہر سال پڑھاوے آ چلو مجبوری دی وجہ کو 1-2 سال ہی ناغے کر دیتے ہیں لیکن میں ہر ویلے آدھا میں کہ یار جڑے استان دیتے ہیں میلاد شروع کی دے وہ استان دے میلاد کو ہمیشہ جب تک زندگی ہے محمد دا میلاد پڑھیں دا رہے دیکھو خوش نصیب سجنوں کوئی گھران پڑھویں دے کوئی حویلے جو پڑھویں دے کوئی پلاٹا جو پڑھویں دے میں دے بندہ خوش نصیب نہیں جڑے دے وجہ آستان دے محمد دا میلاد منویں دا رہے سادی بھی خوش نصیبی ہے انہاں دی بھی خوش نصیبی ہے ایہو جی آسان دے ہر بندہ محفلہ نہیں سجا سکتا ہر بندہ ایہو جی آسان دے نہیں آ سکتا آکھو جنہوں تے آستان والا راضی تھی کوئے بلادی منوا چھوڑے لے تو محمد دا لنگر ہی پکوانی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ حضور دا جشن میں تیرے کو پوچھے لے سادے پوتر دا کوئی جشن جو مناوے کوئی مناوے زید عمر بکر کوئی مناوے چاہ دوستی دے تعلق نال یا پھر اپی دے تعلق نال یا رشتہ داری دے تعلق نال ایمان اللہ ساجدہ سادے پوتر دا جشن منے سی پوتر اللہ خوش نہ تھی میں تیرے کو پوچھے دا کہ جدی شاہ جمال دی دربار دے جشن منی دا پہ مدینے والا محمد خوش نہ تھی سبحان اللہ سبحان اللہ لیا بولا پچا گے جملہ اگر جدی شاہ جمال لجپال دی دربار دے میرے آقا دا میلاد منیدہ پہ حضور دا جشن منیدہ پہ حضور دی ولادت دا ذکر تھیدہ پہ حضور دے معجزات بیان تھیدہ پہ حضور دا حسن و جمال بیان تھیدہ پہ حضور دے چہرے دی تعریف تھیدی پئیے حضور دے زلفن دی تعریف تھیدی پئیے حضور دے مازاغل بسار دے آنکھی دی تعریف تھیدی پئیے حضور دے حامین دے گنڈل دی تعریف تھیدی پئیے حضور دے علم مصرح دے سینے دی تعریف تھیدی پئیے میں تیرے کو پوچھتا اگر محمد دی تعریف جبی شاہ جمال دربار دی تھیدی پئیے سادہ ایمان دے عقیدہ ہے اتنے جبی شاہ جمال خوشتی سی مدینے دے اندر آمنا دا نام محمد ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر سبحان اللہ اتھے میرے آقا دا ذکر جو تھی نا پہ میدان قبرہ لے خوش ہو سے بولی نہیں یہ نہیں بولنا ای میں بولنے جی میں بلیں دے لے ایک قبرہ والے خوش ہو سے پاک نبی دا جشن تھی نا پہ حضور دا میلاد منیدہ پہ میدان جڑے مومن نہ قبرانے کیونکہ مرتے کہنی انہوں کو موت نہیں آنی حضور دا فرمانے قبر المؤمن روزہ من ریاض الجنہ سہرہ دا بابا فرمانے مومن دی جڑی قبر ہے یہ تا جنت باغا وچوں مومن دی قبر باغ ہے جتی شاہ جمال دی قبر اچھا یہ نہیں بولیں گے تو بولو گا ایتا مومن دی قبر جڑی جنت باغا جو باغ ہے ای جڑے ولی ہے امام بری سرکار کو جان دے امام بری سرکار جان دے اسو کنا بنیا زیارتہ کی تے اس نے اسلام آباد دے اندر آپ دی مدار